نہ کیتا یار نے ایک یار واسطے نہ کیتا یار نے ایک یار واسطے رب میں فلاں سجائیاں نے سرکار واسطے رب میں فلاں سجائیاں نے سرکار واسطے کی نہ کیتا یار نے ایک یار واسطے دل یاد نہیں بنایا تعریف نہیں زبان دل یاد نہیں بنایا تعریف نہیں زبان اکھیاں بنایا سونے دے دیدار واسطے اکھیاں بنایا سونے دے دیدار واسطے رب میں فلاں سجائیاں نے سرکار واسطے کئیاں نو روز ہوندے نے دیدار آپ دے کئیاں نو روز ہوندے نے دیدار آپ دے کئی ترس دے سونے دے دیدار واسطے کئی ترس دے سونے دے دیدار واسطے رب میں فلاں سجائیاں نے سرکار واسطے صدقہ نبی دیال دا بخشے خدا شفا صدقہ نبی دیال دا بخشے خدا شفا منگو دعا میرے جے بیمار واسطے منگو دعا میرے جے بیمار واسطے رب میں فلاں سجائیاں نے سرکار واسطے رحمت اودی نے لے لیا اپنی پناہ وچ رحمت اودی نے لے لیا اپنی پناہ وچ پائے جدوں میں سونے دے دو چار واسطے پائے جدوں میں سونے دے دو چار واسطے
محفلاں سجائیاں نے سرکار واسطے گزرے نیازی زندگی سونے دے عشق وچ گزرے نیازی زندگی سونے دے عشق وچ نعتاں میں پڑھدا رواں مٹھن من ٹھار واسطے نعتاں میں پڑھدا رواں مٹھن من ٹھار واسطے کی نہ کیتا یار نے ایک یار واسطے کی نہ کیتا یار نے ایک یار واسطے آنکھوں رب محفلاں سجائیاں نے سرکار واسطے رب محفلاں سجائیاں نے سرکار واسطے کی نہ کیتا یار نے ایک یار واسطے۔ نہایت ہی واجب الاحترام عزیز دوستوں، بزرگوں، بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تبارک و تعالیٰ نے کرم فرمایا، صدقہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا سن سارے بیلیاں نو عظیم الشان رحمتاں اور برکتاں والا دن جمعۃ المبارک عطا فرمایا۔ اللہ وحدہ لا شریک دی بارگاہ اندر دعا گو ہاں کہ خالق کائنات اس مقدس دن دا صدقہ ساڈے سب دے حال دے رحم و کرم فرمائے، ساڈا اتھے مل بیٹھنا اللہ اور اس دے رسول دا اور اس دے پیاریاں دا ذکر سننا اپنی پاک بارگاہ اندر قبول فرما کے دین و دنیا دے اندر برکت دا سبب اور آخرت اندر ذریعہ نجات بنائے، آمین ثم آمین۔ ماہ ذی-القعدہ شریف دا آخری جمعہ شریف ہے، اسی مناسبت نال میں سابقہ جمعۃ المبارک دے وچ بھی اپنی گفتگو دا آغاز کیتا اور اج بھی انشاءاللہ تعالی اپنی گفتگو دا آغاز اسی موضوع دا اگلا حصہ لے کے بیان کرن دی سعادت حاصل کراں گا۔ حدیث پاک دے اندر میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، ذکر الانبیاء من العبادت و ذکر الصالحین کفارہ۔ حضور علیہ السلام نے فرمایا کہ انبیاء دا ذکر کرنا، انہاں دے تذکرے بیان کرنا، انہاں دی سیرت دا ذکر کرنا، انہاں دی صورت دا ذکر کرنا، انہاں دے کردار دا ذکر کرنا، انہاں دے وقار دا ذکر کرنا، انہاں دی گفتار دا ذکر کرنا، یعنی کہ انہاں دے ایک پہلو دا ذکر کرنا اے انسان واسطے عبادت شمار کیتا جاتا ہے۔ اور وذکر الصالحین کفارہ، اللہ تبارک و تعالیٰ دے نیک بندیاں دا ذکر کرنا، انہاں دیاں عظمت و شان بیان کرنا یا انہاں دی سیرت دا ذکر کرنا، انہاں دی حالات زندگی دا ذکر کرنا، اے انسان دے گناہاں دا کفارہ بنا دیتا جاتا ہے۔ تو حدیث پاک دے پہلے حصے نو مد نظر رکھدیاں ہویا میں سابقہ جمعۃ المبارک دے اتے الحمدللہ رب العالمین حضرت سیدنا ابراہیم علیہ السلام دا مختصر وقت دے اندر ذکر خیر کیتا، اور اج دے جمعۃ المبارک دے میں آپ دے پیارے لخت جگر اور لاڈلے لخت جگر حضرت سیدنا اسماعیل علیہ السلام دا ذکر خیر کرن دی سعادت حاصل کراں گا۔ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر
دعا کرنے کہ خالق کائنات انبیاء کرام دا صدقہ ساڑھے سب دہان پہ رحم و کرم فرمائے۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے جدو مصر تو شام دی طرف ہجرت فرمائی، اس وقت آپ دے نال حضرت سیدہ حاجرہ رضی اللہ تعالی عنہا سن، جڑے کہ مصر دے بادشاہ نے حضرت سارہ رضی اللہ تعالی عنہا دی خدمت دے واسطے پیش کیتیاں سن۔ حضرت سارہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دن حضرت ابراہیم علیہ السلام دی بارگاہ دے اندر یہ عرض کی تھی کہ میرے سرتاج من ساڑھے کول اولاد کوئی نہیں، تو تسی اس طرح کرو کہ حاجرہ دے نال نکاح کر لو تاکہ اللہ تبارک و تعالیٰ سانو ان دے وچوں کوئی بچہ عطا فرما دے۔ تو حضرت ابراہیم علیہ السلام نے حضرت سیدہ حاجرہ رضی اللہ تعالی عنہا دے نال نکاح فرمایا اور نال اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر دعا منگی۔ اللہ تبارک و تعالیٰ دے پیارے خلیل پیارے نبی حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے کی دعا منگی کہ ربی حبلی من الصالحین، یا میرے رب مینو ایک نیک پتر عطا فرما دے۔ کی عطا فرما دے؟ مینو ایک نیک پتر عطا فرما دے۔ ہن جڑی ان دے اندر غور طلب بات ہے، جڑی اس دعا دے اندر توجہ طلب بات ہے، وہ اے وے کہ جس وقت حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے حضرت سیدہ حاجرہ دے نال نکاح فرمایا، اس وقت آپ دی عمر تقریباً 90 سال دے قریب ہو چکی سی۔ بڑھاپے دے اندر اولاد واسطے دعا مانگ کے قیامت تک دے مسلمانوں نے یہ دس دیتا کہ اللہ تبارک و تعالیٰ دی رحمت تو کدی بھی نا امید نہ ہویا جائے۔ لا تقنطوا من رحمت اللہ، کدی بھی اللہ دی رحمت تو نا امید نہ ہویا جے، بلکہ ہر وقت اپنا دامن پھیلا کے اللہ دی بارگاہ دے وچوں دعا مانگتے رہا جے۔ تے میرا رب اینا کریم ہے، اینا رحیم ہے کہ عطا فرمان والا ہے۔ دوسرا ایک کہ اللہ تبارک و تعالیٰ دے پیارے خلیل نے اے تعلیم فرمائی رہندی دنیا تک دے مسلمانہ واسطے کہ جدو بھی رب کو دعا منگو تے نیک سہلے بیٹے دی دعا منگو، نیک سہلے بیٹے دی دعا منگو، نیک پتر دی دعا منگو۔ ان دی وجہ کی ہے آپ نے دعا منگ کے دسیا کہ رکھاں دی ٹھنڈک ہوندی ہے، اور اس اولاد نو ویکھ کے والدین دا دل خوش ہو جاندا ہے۔ اور اگر خدا نہ خواستہ بیٹا نافرمان ہوئے تے ماں باپ یہی کہندے نے کہ یا اللہ پاک یہ ہوندا ہی نہ تے چنگا سی۔ تے اس واسطے جدوں بھی دعا منگو رب دی بارگاہ وچ نیک سہلے اولاد دی دعا منگو۔ تے حضرت ابراہیم علیہ السلام نے کی دعا منگی کہ ربی حبلی من الصالحین، یا اللہ پاک مینوں نیک سہلے بیٹا عطا فرما، میں ہن وڈیرا ہو گیا ہاں، بڑھاپے دا عالم ہے، مینوں نیک اولاد دے جڑی میرے نبوت والے مشن نو اگے لے کے چلے۔ تے اللہ تبارک و تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام دی دعا نو قبول فرمایا، اور اللہ تبارک و تعالیٰ نے خوشخبری عطا فرمائی کہ فبشرناہ بغلام حلیم، کہ اسی تانوں خوشخبری دینے ایک سونے پتر عطا فرما دیتا ہے، تانوں نیک پتر دی اسی تانوں خوشخبری دینے تے اللہ تبارک و تعالیٰ نے حضرت سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہا دے بطن پاک دے وچوں حضرت اسماعیل علیہ السلام جیسا فرما بردار اور نیک سہلے بیٹا عطا فرمایا۔ ہن حضرت سارہ رضی اللہ تعالیٰ عنہا حضرت اسماعیل علیہ السلام نال بڑا پیار کردیاں نے، انہاں نو کھلاندیاں نے پلاندیاں نے، اور انہاں دے نال محبت دا اظہار کردیاں نے۔ حضرت حاجرہ رضی اللہ تعالیٰ نہ صرف حضرت اسماعیل علیہ السلام نو دودھ پلاندیاں نے، باقی ساری پرورش
آپ دی حضرت سارہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ایک دن حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام نو گود دے وچ لے کے پیار فرما رہے سن تے پیشانی نو بوسہ دے رہے سن تے انہیں دے تھوڑی دیر گزری تے حضرت سیدہ سارہ رضی اللہ تعالی عنہ تو تشریف لے کے آ گئیاں تے آپ نے حضرت ابراہیم علیہ السلام نو فرمایا، عرض کی تھی کہ اس بچے نو اور اس دی ماں نو اس وقت گھر دے وچوں کڈ کے کسی جنگل دے اندر چھوڑ کے آ جاؤ، کسی جنگل دے اندر چھوڑ کے آ جاؤ۔ حضرت سارہ نو حضرت ابراہیم علیہ السلام نے بہت سمجھایا کہ چھوٹا بچہ ہے، انہوں میں کتنے چھوڑ کے آواں یا ان دی ماں نو کتنے چھوڑ کے آواں، مگر حضرت سارہ بضد رہیاں اور آکھیا کہ تسی دوواں ماں پترا نو کسی جنگل دے اندر چھوڑ کے آ جاؤ۔ حضرت ابراہیم علیہ السلام اسی کشمکش دے اندر سن، سوچو بچار دے اندر سن، تے اللہ تبارک و تعالی نے آپ دی طرف وحی فرمائی کہ اے ابراہیم جڑی میری نیک بندی سارہ کہہ رہی ہے ان دی گل منو، کیونکہ ان دی گل دے اندر بڑا راز پایا جاتا ہے۔ سچی گل تے اے سی، جیڑا راز اے سی کہ حضرت سارہ رضی اللہ تعالی عنہا دا اے کہنا کہ حضرت اسماعیل علیہ السلام نو اور حضرت حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ کسی جنگل دے اندر چھوڑ کے آؤ، ان دے اندر حکمت کی سی، اے حکمت سی کہ اللہ تبارک و تعالیٰ نے مکہ شہر نو آباد فرمانا سی اور بیت اللہ شریف کی تعمیر کروانی سی۔ ہن حضرت ابراہیم علیہ السلام حکم الہی اپنی زوجہ محترمہ اور اپنے جان ورگے پتر حضرت اسماعیل علیہ السلام نو لے کے گھر دے وچوں سفر دا آغاز کیتا تے اس وادی دے اندر پہنچے جیڑی مکہ مکرمہ دے اندر واقعہ سی، جس کی ترجمانی حضرت شاعر اسلام حضرت حفیظ جلندری مرحوم رحمۃ اللہ تعالیٰ نے کی تھی اور بڑے پیارے انداز دے اندر کی تھی۔ فرمایا کہ ہوا ارشاد دونوں کو عرب کی طرف لے جاؤ، ہوا ارشاد دونوں کو عرب کی طرف لے جاؤ، خدا کے آسرے پر وادی بطحا میں چھوڑ آؤ، خدا کے آسرے پر وادی بطحا میں چھوڑ آؤ۔ یہ وادی جو بظاہر ساری دنیا سے نرالی تھی، یہی ایک دن دین حق کا مرکز بننے والی تھی، یہی ایک روز دین حق کا مرکز بننے والی تھی، اور وہ صحرا جس کا سینہ آتشی کرنوں کی بستی تھی، وہ مٹی جو صدا پانی کی صورت کو ترستی تھی، وہ صحرا جس کی وسعت دیکھنے سے ہول آتا تھا، وہ نقشہ جس کی صورت سے فلک بھی کانپ جاتا تھا، یہ وادی جس میں سبزہ تھا نہ پانی تھا نہ سایہ تھا، اسے آباد کرنے ابراہیم خلیل اللہ آیا تھا، اسے آباد کرنے ابراہیم خلیل اللہ آیا تھا، یہی ننھے سے اسماعیل کو لا کر بسانا تھا، یہی اپنی جبینوں سے خدا کا گھر بسانا تھا، یہی اپنی جبینوں سے خدا کا گھر بسانا تھا۔ چنانچہ حضرت ابراہیم علیہ السلام نے ایک کھجوراں دی ٹوکری تے روٹی دے چند سکے ٹکڑے اور پانی دا ایک مشکیزہ لے کے حضرت سیدہ حاجرہ رضی اللہ تعالی عنہا دے حوالے کیتا تے کر کے واپس پلٹن لگے تے حضرت حاجرہ نے فرمایا کہ میرے سرتاج من، اس جنگل دے وچ چھوڑ کے تسی سانو کدھر جا رہے ہو جتھے نہ تے کوئی غمخار ہے، نہ کوئی مکان ہے، نہ کوئی سایہ دار درخت ہے؟ تے آپ نے جواب کوئی نہ دیتا۔ جدو حضرت حاجرہ نے ویکھیا کہ آپ نے جواب نہیں دیتا تے آپ فوراً بولیا کیا تسی سانو اللہ دے آسرے تے چھڑ کے جا رہے ہو؟ تے آپ نے سر دے اشارے نال فرمایا کہ ہاں میں تانوں اللہ دے آسرے تے چھڑ کے جا رہا ہوں۔ تے حضرت سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ نے فرمایا پھر سانو فکر کرن دی ضرورت نہیں، کیونکہ میرا رب میرے نال ہے، وہ سانو ضائع نہیں ہون دے گا، وہ سانو کسی صورت اندر بھی ضائع نہیں ہون دے گا، ساڈا اون دے اوتے بھروسہ ہے، وہی ساڈا نگہبان ہے، وہی ساڈا محافظ ہے۔ تے حضرت ابراہیم علیہ السلام نے جدو اپنے
بیٹے اور حضرت اپنی بیوی نو چھوڑ کے جدو واپس پلٹن لگے، چلدے چلدے ایک پہاڑ دے قریب پہنچے اور یقین ہو گیا کہ میرا بیٹا اور میری بیوی میری نظرہ تو اوجل ہو گیا نے، تے پھر آپ نے دونوں ہاتھ اٹھا کے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ در دعا فرمائی۔ کی دعا فرمائی؟ اللہ تبارک و تعالیٰ دے پیارے خلیل حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے دعا فرمائی، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عندک بیت المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی علیہم وارزقهم من الثمرات لعلکم یشکرون۔ زور نال کہہ دو سبحان اللہ۔ قرآن سن کے سبحان اللہ کیا کرو، ایک مرتبہ سبحان اللہ کیے جنت وچ رب ایک درخت لا چڑھتا ہے۔ زور نال آکھو سبحان اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام نے اللہ کی بارگاہ میں دعا کی تھی، یا رب العالمین میں بسا دیتا ہے اپنی اولاد کو اس وادی کے اندر چھوڑ کے جا رہا ہوں جس کے اندر نہ کوئی کھیتی ہے، اتنے تیرے عزت والے گھر دے پڑوس اندر میں انہوں چھڑ کے جا رہا ہوں تاکہ وہ نماز قائم کرن، لوگاں دے دلاں دے وچ انہاں دی محبت پا دے، لوگاں نوں انہاں دی طرف مائل کر دے اور اپنی جناب دے وچوں انہاں کو رزق عطا فرما، انہاں نوں پھل عطا فرما مسلمان بھائیوں، اور تاکہ یہ تیرا رزق کھا کے تیرا شکر کرن والے بن جان۔ اللہ رب العزت نے حضرت ابراہیم علیہ السلام دی اس دعا کو قبول فرمایا اور ایسا پیارا شرف قبولیت عطا فرمایا کہ ہزارہ سال بیت گئے نے، اس کے باوجود بھی اس کے اثرات اج بھی پوری طرح موجود نے اور قیامت تک رہن گے۔ مکہ شریف کے چاروں طرف پہاڑ ہی پہاڑ نے تے اتنے کثرت نال جڑا پوری دنیا تے پھل کدے نہ ملدا ہوئے وہ مکہ پاک دی سرزمین تے مل جاندا ہے۔ اے حضرت ابراہیم علیہ السلام دی دعا دا اثر ہے، اے حضرت خلیل اللہ دی دعا دا اثر ہے، اے اللہ دے پیارے نبی دی دعا دا اثر ہے۔ یا رب العالمین انہاں نوں پھلاں دا رزق عطا فرما تاکہ تیریاں نعمتاں دا شکر ادا کرن تے دنیا والیاں نے ویکھیا جڑے حج اور عمرہ کرن واسطے جاندے نے پوری کائنات اندر پوری دنیا دے اوتے جڑا پھل کدے نہ ملدا ہوئے بے موسمی پھل ہوئے وہ حضرت ابراہیم دی دعا دا اثر ہے، رب مکے دی سرزمین تے عطا فرما دیندا ہے، مکے دی سرزمین تے عطا فرما دیندا ہے۔ دنیا دی ہر چیز اتھے مل جاندی ہے، ان دی وجہ کی سی کہ اللہ رب العزت نے اپنے پیارے خلیل دی دعا کو جڑا شرف قبولیت عطا فرمایا۔ آؤ مسلمان بھائیوں بات طویل نہ ہو جائے، پھر اللہ تبارک و تعالیٰ نے اپنے اس نیک بندے حضرت ابراہیم علیہ السلام دے پیارے تخت جگر حضرت اسماعیل علیہ السلام دی کیویں پرورش فرمائی۔ مسلمان بھائیوں غور فرما دے جایا جے اور حضرت ابراہیم علیہ السلام چھوڑ کے چلے گئے نے، حضرت اسماعیل علیہ السلام نے چھوڑ کے چلے گئے نے، حضرت سیدہ حاجرہ نے چھوڑ کے چلے گئے نے، کندے پروسے تھے اللہ دے پروسے تھے، اے نبی دا عمل قدیم امت واسطے سی۔ مسلمان بھائیوں کہ جب ساری دنیا کنارہ کش ہو جائے ایک اللہ تے پروسہ رکھیا جی وہ تانوں ہر وقت تھام کے رکھے گا، ہر وقت تھام کے رکھے گا۔ جندہ بھروسہ اللہ کی ذات تے ہو جاندہ ہے، جندہ تعلق رب نال ہو جاندہ ہے، پھر کائنات ہوتی ہو جاندی ہے۔ اور مسلمان بھائیو حضرت سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ کی ذات تے بھروسہ کر کے بے آب و کیا جنگل جتھے کوئی سایہ دار درخت بھی نہیں اور جتھے کوئی مکان بھی نہیں، جتھے کوئی پرسان حال بھی نہیں، اللہ دے آس
آسرے تے اللہ دے نبی دا حکم من کے اتھے بیٹھ گئیاں نے. پھر رب نے کنا کو مقام عطا فرمایا وے. جدوں پانی ختم ہو گیا, کھجوراں ختم ہو گئیاں, روٹی دے چند ٹکڑے ختم ہو گئے تے کی ہویا مسلمان بھائیو, اسماعیل علیہ السلام زمین تے لیٹے نے. پانی دی شدت نال آپ دی زبان جڑی سخت ہو گئی, کیونکہ عرب دا صحرا بڑا گرم ہے. جڑے لوگ جاندے نے ویکھ کے اوندے نے. میں دعا کرنا کہ اللہ تبارک و تعالی اس جمعہ مبارک دا صدقہ سانو سب کو مکہ پاک دی حاضری نصیب فرمائے, مکہ پاک دی حاضری نصیب فرمائے. تے اسی جا کے او نظارے ویکھیے تے پھر پتہ لگدا ہے. تے پھر مسلمان بھائیو اللہ دے مقبول بندیاں دی یاد تازہ ہو جاندی ہے, یاد تازہ ہو جاندی ہے. جدو اسماعیل علیہ السلام مختصر کرنا انشاءاللہ مزید اس کو آگے بیان کریں گے. جدو اسماعیل علیہ السلام پانی دے طرف پانی واسطے طرف سے حضرت حاجرہ رضی اللہ تعالیٰ نے کدی اس طرح چکر لایا, پھر حضرت اسماعیل نے خیال آیا, پھر اس طرف چکر لایا. اس طرح صفا اور مروہ جہاں دو پہاڑیاں سن اس طرح چکر لاندیاں نے. کدی پھر خیال ہوتا ہے تو اس طرح چکر لاندیاں نے. جنہ اللہ دے سہارے تے بیٹھے سن توجہ فرمایا جے, جنہ رب دا سہارا من کے بہ جاندے نے, پھر رب انہاں نوں کیویں مقام عطا فرما دیندا ہے. حضرت حاجرہ اللہ دے آسرے تے انہاں پہاڑاں دے درمیان بیٹھیاں سن. اللہ تبارک و تعالیٰ نوں او ادا اینی کو پسند ہوئی. رب نے فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ, اے صفا تے مروہ میری نشانیاں نے. یا رب العالمین کی وجہ اتنے قرآن نازل ہویا. فرمایا نہیں قرآن نہیں نازل ہویا. فرمایا نبی دے قدم لگے, نبی دے قدم نہیں لگے. کی وجہ وے؟ فرمایا میری اس نیک بندی دے قدم لگے نے جڑی میرے آسرے تے اس جنگل بیابان دے اندر بہ گئی ہے. اوڑ والیاں لوگوں ادوں تک تہاڈا نہ حج ہو سکدا ہے نہ تہاڈا عمرہ ہو سکدا ہے جنی دیر تک تسی میری بندی دی ادا نوں اپنا نہ لو گے. جدوں تک تسی میری نیک بندی دی ادا نو اپنا نہ لو گے. مسلمان بھائیو معلوم ہویا جڑے رب دا جڑا انسان رب دا ہو جاتا ہے پھر کائنات رب اندی بنا دیندا ہے, کائنات اندی بن جاندی ہے. تو اے سفر اور اس تو بعد پھر آب زمزم شریف دا اتھوں نکلنا اور اس چیز دی دلیل ہے جڑی حضرت ابراہیم علیہ السلام نے دعا منگی کہ یا اللہ پاک اس بستی نو بسا دے, اس بستی نو بسا دے. تے آپ دی دعا دا اثر کی ہویا کہ آج ویکھ لو تے اسلام دا پرچم بلند ہو رہا ہے. خانہ کعبے دی لوگ زیارت کردے نے اور مقام ابراہیم تے کھڑے ہو کے نفل پڑھے جاندے نے. صفا اور مروہ دی سعی کیتی جاندی ہے اور حضرت اسماعیل علیہ السلام دی یاد تازہ کیتی جاندی ہے, ابراہیم علیہ السلام دی یاد تازہ کیتی جاندی ہے, حضرت سیدہ حاجرہ دی یاد تازہ کیتی جاندی ہے. تو